محفل ایتھے نیکی دی محفل لگی ہوئی ہے۔ اللہ کو اکبر غور کر دے جانا، ذرا توجہ فرمانا۔ اللہ پاک فرشتیاں نو بھیج دیندے نے، فرشتے جڑے نے نا آ کر کے انہاں محفلاں دے اندر بیٹھدے نے جڑیاں نیک محفلاں ہوندیاں نے، جڑیاں نیکی دیاں محفلاں ہوندیاں نے۔ اللہ کو اکبر غور کر دے جانا، او محفلاں جنہاں دے اندر اللہ پاک نو پکاریا جاندا ہے، او محفلاں جنہاں دے اندر اللہ پاک دا ذکر کیتا جاندا ہے، فرشتے آ کر کے انہاں محفلاں نو گھیر لیندے نے۔ اے حدیث پاک اندر اتوں تک لکھیا ہے کہ فرشتے اینا گھیرتے نے کہ زمین تو لگ کے آسمان دا خلا بھریا جاندا ہے، اینے زیادہ فرشتے ہوندے نے۔ اللہ کو اکبر، اللہ غور کر دے جانا۔ پھر جدوں محفل تے مجلس مکمل ہوندی ہے نا، فرشتے آسماناں دی طرف جاندے نے۔ اللہ پاک پوچھتے نے میرے فرشتیو دسو نا کتھوں آئے ہو؟ حالانکہ اللہ پاک جانتے نے، ہر چیز دا علم اللہ پاک رکھتے نے، لیکن اللہ پاک انہاں بدیاں دیئے نہ مجلساں دیئے نہ محفلاں دی ویلیو بنان واسطے پوچھتے نے فرشتیو دسو نا کتھوں آئے ہو؟ فرشتے کہندے نے اللہ جی اسی فلانی فلانی محفل دے اندروں آئے ہوں، اوتے تہاڈا ذکر ہو رہا ہے۔ اللہ پوچھتے نے کی ذکر ہو رہا ہے؟ فرشتے کہندے اللہ جی تہاڈی تسبیح ہو رہی ہے، سبحان اللہ الحمدللہ۔ فرشتے کہندے اللہ جی تہاڈی تکبیر ہو رہی ہے، تہاڈی کبریائی بیان کیتی جا رہی ہے۔ اللہ اکبر، لا الہ الا اللہ، اللہ کو اکبر۔ فرشتے کہندے نے اللہ جی تہاڈیاں تعریفاں کیتیاں جا رہیاں نے۔ اللہ تے اللہ پاک پوچھدے نے فرشتیوں میرے بندے کی کہندے سن دسو تے صحیح نا، میرے بندے کی منگدے سن؟ فرشتے کہندے نے اللہ سونیا تیرے بندے تیرے کولوں جنت دا سوال کردے سن، جنت دا سوال۔ اللہ پاک دے نبی فرماندے نے، اللہ پاک فرماندے نے فرشتیوں دسو کیا میرے بندیاں نے جنت ویکھی ہے کہ نہیں ویکھی؟ فرشتے کہندے نے اللہ جی انہاں جنت نہیں ویکھی۔ اللہ فرماندے کرے فرشتے ہو اے جنت ویکھ لین تے پھر کنی خواہش کرن گے؟ اللہ کو اکبر، پھر انہاں دا کی حال ہوئے گا؟ اللہ پاک پوچھتے نے ہور کی کردے سن میرے بندے؟ فرشتے کہندے نے اللہ جی تہاڈے کولوں گناہاں دی معافی منگدے سن، تہاڈے کولوں استغفار کردے سن۔ اللہ کو اکبر، اللہ جہنم تو بچن دیا دعاواں کردے سن۔ اللہ فرمان گے، اللہ فرماندے نے فرشتیو انہاں جہنم ویکھی ہے کہ نہیں ویکھی؟ فرشتے کہتے اللہ جی انہاں جہنم تے نہیں ویکھی۔ اللہ فرماندے نے اگر یہ جہنم ویکھ